حضور دے رنگے ہوئے حضور فرمے دن قبر دے وطرائے سوال کیتے وے سن میں محمد جواب دے دا پکاتے آمی وہ پڑھے لکھے لوگ بیٹھو یارو توہا کو پتہ ہے جیرے ویل امتحان تھی ون سوال دسے دن جواب کائنی دسے دے جے جواب دا پتہ لگ ونجے وال پیپر کائنی کرے دے پر صدقے مٹھے محمد تو حضور سوالی نسائی گل جوابی محبوب نسائی روحے میں دول دسا جسے حضور درنگے ہوئے سرکار فرمے دینا پہلا سوال کتابے سے من رب کا تیرا رب کونی آخی ربی اللہ میرا رب میرا اللہ ہے روچا سوال کرے سن موت دینوں کا تیرا دین چاہے آخی دین یا الاسلام میرا دین اسلام ہے مسلمانوں فرشتے جنم پہلا سوال اللہ دے بارے کیتے تے بندہ آکھے جو میرا رب اللہ ہے فرشتے آکھے اللہ سیاں تے کو سنیانی کھڑے چھوڑ دی وہاں صحیح تے کو منی کھڑے چھوڑ دی وہاں اللہ سی فرمیندے میں کتا شیطانی منے دے والا ہوں کوئی چھوڑ دے سو لوجھا سوال کرو سا فرمائنے لوجھا سوال دین دے بارے کیتے تے والدہ سریتس مولا کل ترائے سوال ہن ایک بھامے نامی آوے دو سوال آوانیتا چھٹکارا ہو دے پاس کر دے دینا چھوڑ دی وہاں سا فرمائنے کائنہ اتھا قانون میرے مٹھے محمد ہی سنیاؤ دینا امتن ظاہری دعویٰ ہوئے دین اسلام دا اندرو ملک ہوئے نبی دے امام دا نالا تریجا سوال کرو ما کنت تقولو فی حاضر رجل اے جیڑا سونے چہرے والا یا کھڑے ہی دے بارے کیا دا ہمیں ہی تو سننے دیا کائنا حضرت خواجہ غلام فریسی رحمت اللہ علیہ فرمائنے جدہ میں کم کچھو نہیں حضور دے قدامی چومے ساتھ وال اپنے عشق جنہ سے صحیح کیا اکشی اکھے میں اکھے سانسیاں ایہو کھٹیا علم ہنر داہے کیوں بسرم نقش پتھر داہے میرے پیر پنلدہ مکھوے میاں فرمائنے ہادا حبیبی محمد الرسول اللہ خدا دی قسم جڑا مدنی سننی جوے سن عاشق کبارے چرنگی جوے سن حضور دے رنگے ہوئے 50